کہ اتوں معصوم شکل، وچوں کافر دل۔ بندے کیہو جیہے خالق بنائے نی، کئی نرم تے نازک، کئی پتھر برابر، کیڈے فرق مٹی اچ پائے نی۔ تے کئی رتبہ خرید یزید دا لیندن، پیر و مرشد، کئی رتبہ خرید یزید دا لیندن، کئی قطب ابدال بنائے نی۔ تیری رضا تے راضی عاقب ہے، جوڑے چن کے خوب سجائے نی۔ کہ جیہڑے بیلی ہوندن بختاں دے، اوکھے وقت اچ نال نہیں ہوندے، کنڈ راٹھ کجیندن بے نسلے، کدی نمک حلال نہیں ہوندے۔ کنڈ راٹھ کجیندن بے نسلے، کدی نمک حلال نہیں ہوندے۔ تے انہاں واسطے عاقب سیانیاں دے کدی غلط خیال نہیں ہوندے۔ جیہڑے پلدن کہیں دیاں ٹکڑیاں تے، بندے او لجپال نہیں ہوندے۔ گھاٹے سنگت اچ آون دکھ نہیں ہوندا، جے بیلی جانن قدر وفا دی۔ تے بن جرموں قید حیاتی ہووے، پیڑ ہوندی اے ڈھیر سزا دی۔ تے کسے قیمت کنڈ سجنیں دی نہیں، کسے قیمت کنڈ سجنیں دی نہیں، اکھ تھکی ہوئی غرض انا دی۔ چنگی نیت دا عاقب دشمن وی پیارا لگدا ہے قسم خدا دی۔ شعر عرض اے کہ اساں مخلص جت آں سجناں نوں کر حد توں ڈھیر وصال اے۔ بھئی اساں مخلص جت آں سجناں نوں کر حد توں ڈھیر وصال اے۔ جنہاں دی آس تے زندگی گل کیتی، انہاں کئی دے مان ودھا لئے۔ تے بے موسمی عاقب ہار آ گئی، بے موسمی عاقب ہار آ گئی، انہاں کر ساتھوں وکھرے راہ لئے۔ اساں ڈگدے ڈھاندے در تے اپڑے، انہاں ویکھ کے تاک بھنوا لئے۔ پیچے مخلص بن کے آن لیا نے، پتہ کوئی نہ نے قدر وفا دا۔ تے گڈی چاڑھ اچیری غرضاں دی، اکا بھل گئے روپ صبا دا۔ تے کیتی پرکھ تے عاقب علم ہویا، سجناں دی نیت سیاہ دا۔ کچے دھاگے ترٹ گئے راہواں وچ، جھل سکے نہ زور ہوا دا۔ حضور تہاڈی نظر بند۔ کہ دند کدن گنیندن گھر جمیاں دے، دند کدن گنیندن گھر جمیاں دے، ویسے یاد زبانی سال ہوندن۔ تے گلاں سن کے جھیڑے بنھ لیندن، کداں منصف کہیں دے نال ہوندن۔ تے گٹی اثر وکھیندی اے مردیاں تائیں، چنگے بیلی نمک حلال ہوندن۔ آپے سیاپ کریندن جھول جھگیاں چوں، جیہڑے عاقب قیمتی لال ہوندن۔